بسم اللہ الرحمن الرحیم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اقترب للناس حسابهم او دنیا کائنات لوگوں حساب بڑائی قریب آ چکے آئے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ تے لوگ غفلت دی نیند سوں گنے لوگانو دنیا دا پہ گیا اے دنیا نہیں بندی بندے دے اے دنیا نہیں بندی بندے دے اے بندے جانی دنیا دا ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد حضرات اللہ دے قرآن دے اندروں جس پر رحمت نو میں تساں احباب دے سامنے تلاوت فرمائے اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 17واں پارا سورت دا نام سورت الانبیاء اور سورت دا ابتدائی مقام اور سپارے دا ابتدائی مقام جس پر رحمت نو میں تساں احباب دے سامنے تلاوت فرمائے ان دے اندر رب العالمین نے اس بات دا تذکرہ فرما دیتے کہ اے میرے پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنے امتیانوں اعلان کر کے کہہ دیو حساب و کتاب دا وقت بالکل قریب آ چکے ہے کیتے اے نہ ہوئے کہ حساب دا وقت تو آٹے سارتے ہوئے تے تسی غفلت دی نیند سو جاؤ رب العالمین اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں کہ جیڑا انسان کل قیامت والے دن فمن زحزح عن النار اگ کولوں بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جنتاں دا وارث بن گیا ایہی انسان کامیاب ہونے والے نے ویکھو نا انسان کیویں رب کولوں غافل ہو گیا ہے رب نے پتہ نہیں کنی واری قرآن دی اندر ارشاد فرما دیتا ہے بندیو آخرت دیاں سختیاں بڑیاں جے
اور بہت وڈیاں سختیاں نے انہاں کولوں بچ جاؤ تے کتے اے نہ ہوئے کہ کل قیامت والے دن شرمندگی دے آنسو تانوں بہانے پین ادوں خون دے آنسو انسان روئے گا تے او رونا اون دے کام آئے گا نہیں۔ حضرات رمضان المبارک دا آخری خطبہ جمعۃ المبارک ہے تے روزہ بھی آخری دعا کریے کہ رب العالمین ساڑے ساریاں دے نیک اعمال اپنے بارگاہ اندر مقبول و منظور فرما کے ذریعے نجات دا سبب بنا۔ جن نے رمضان دا روزہ رکھی ہے دن اوندے بھی ننگ ہے، جن نے نہیں رکھیا دن اوندے بھی ننگ ہے گزر گئے، جن نے رب دے قرآن دیاں تلاوتاں کر لیاں دن اوندے بھی گزر گئے، جن نے نہ کیتیاں دن اوندے بھی ننگ گئے، جن نے شہریاں کروا لیاں افطاریاں کروا لیاں دن اوندے بھی ننگ گئے، جن نے نہ کروائیاں دن اوندے بھی گزر گئے، جن نے اپنا مال اللہ دے رستے اندر تقسیم کر دیتا تے رب کولوں بڑا اجر پا لیا دن اوندے بھی ننگ ہے، جن نے کوٹ کوٹ کے رکھیا تے دن اوندے بھی گزر گئے نے۔ تے میں صدقے قربان جاواں جنہ رمضان دے اندر قیام اللیل کیتا ہے دن اونا دے بھی گزر گئے، جنہ نہیں کیتا دن اونا دے بھی ننگ ہے۔ دعا کریے کہ اللہ جو ساڑے کو کمیاں کتائیاں ہو گئیاں نے نا اللہ اپنی رحمت وال ویکھ کے اللہ سانو ساریاں نو معاف فرما دے، اور اللہ ساڑے ساریاں دیاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑی نجات دا ذریعہ تے سبب بنا دے۔ رب نے نا اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے، آج میں تساں احباب دے سامنے اپنا موضوع پہنا تو انہوں دسیاں تاکہ تو انہوں پتا چل جائے تے بات دی سمجھ شروع تو لے کے آخر تک لگ جائے۔ میرا آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے کہ اللہ کے عدالت میں پیشی، اللہ دی عدالت اندر لوگاں جانا ہے تے کی منظر ہونا ہے تے کیویں کیویں جانا ہے، متقیان کیویں جانا ہے تے نافرماناں کیویں جانا ہے، نماز پڑھن والیاں کیویں جانا ہے تے نماز نہ پڑھن والیاں کیویں جانا ہے، روزے رکھن والیاں کیویں جانا ہے، روزہ نہ رکھن والیاں کیویں جانا ہے، اور اللہ دے فرما بردار بندے تے بندیاں قبر چوں کیویں اٹھن گے تے رب دے نافرمان بندے تے بندیاں قبر چوں کیویں اٹھائے جان گے۔ تے دعا کر دے جائیے اللہ میری تواڈی ساریاں دی اتے عورتاں بھی نیچے عورتاں بھی آئیاں نے مرد بھی نے، اللہ سب دیاں دنیا اور آخرت بہتر فرما دے۔ تے رب نے نا اپنے قرآن پاک دے اندر اعلان فرما دیتے آوازوں دیئے مولا فرما دے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ رب کہہ رہے نے دنیا کائنات دیو لوگوں، اللہ کہہ رہے نے یا ایوہ الذین آمنو، اے ایمان والے مردو، اے ایمان والیو عورتو، اللہ کی آڈرے فرمایا اتقوا اللہ، اپنے رب دے کولوں ڈر دے رہا جے، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ
قدمت لغد تے کل قیامت والے دن جو آگاں بھیجنا جے اونا دیاں فکراں کر لو، اونا دیاں فکراں جو تسی کر لو گے، میں رب کامیابیاں تے کامرانیاں عطا کر دیاں گا۔ دنیا کائنات دیو لوگو، رب دے فرما بردار بندے، قیامت بالکل قریب آ چکی ہے، کوئی پتہ نہیں کیڑے وقت میرے تیرے سر تے قیامت آ جائے تے قیامت جی تو برپا ہونی ہے، پتہ کی منظر بن جانا ہے۔ قیامت دیاں سختیاں بڑیاں سخت نے، قیامت دیاں سختیاں، قیامت دیاں گولنا کیاں بڑیاں سخت نے۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے جی تو میرے پیغمبر نے قیامت دیاں گولنا کیاں بیان کیتیاں نے تے نکر چلا کے پیارا عثمان روئی جاندے، نکر دے وچ لگ کے پیارے ابو بکر روئی جاندے نے، آمدے نے عثمان کیوں پیارو نے، عثمان آمدے نے پتہ نہیں کیڑے منظر بن جانے نے، جی تو قیامت دیاں گولنا کیاں پیارے عمر نو پتہ چل دیا نے، تے پیارے عمر کہن لگے اللہ میں کاش کدی بازاراں دا گلیاں دا جناب ایک تنکا ہوندا، کل قیامت والے دن تیرے سامنے کھلونا نہ پیندا، اللہ میں عمر تیرے سامنے کیویں کھلو سکنا وا، اللہ نیکیاں پلے ہے کوئی نہیں، اللہ تیرے سامنے میں کیویں کھلواں، آؤ نا منظر تے ویکھیا جے قیامت دا منظر کیویں دا ہوئے گا۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے اللہ اسرافیل نو آرڈر کرنگے، اسرافیل پتہ کون ہے، ایک سنگ نما لے کے پیارے اسرافیل فرشتے نے اے اللہ دے عرش دے تھلے بیٹھے نے، انج کر کے ایک لات انج کھڑی ہے، ایک لات زمین تے مودی ماری ہے، تے کان جڑے نے اللہ دے عرش دے نال لا لینے، تے پیارے اسرافیل علیہ السلام نو اللہ نے سور دے دیتے، اے جناب سنگ نما سور ہے، اے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے، اے اسرافیل نے اپنے منہ دے اندر سور لے آئے، سنگ نما جڑا یہ نے اپنے منہ اندر لے آئے، کان اللہ دے سامنے کر لینے، کی دو آوازہ پوے تے میں سور پھونک دیاں، جدو قیامت آ جائے گی وقت آ جائے گا، تے رب کے دینے وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مِمَّنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ۔ اللہ پیارے اسرافیل نو آرڈر کرنگے، اسرافیل سور دے اندر پھونک دے، پیارے اسرافیل سور دے اندر پھونک دینگے، زمین تے اسمان دے اندر اللہ دی جنی مخلوق ساری بے ہوش ہو جائے گی، اینا دے دل پھٹ جانگے، زمین تے اسمان اندر درانا پہ جانگیاں، بدل جناب اسمان جیڑے ٹوٹ کے گر جائے گا، زمین جناب درانا پہ جانگیاں، جی تو پہلا سور پھونکیا جائے گا، پہاڑ ریزہ ریزہ ہوٹ کے اڑ جانگے، اللہ جن نے سور پھونکیا وہ بھی بے ہوش ہو جائے گا، سور دی آواز اینی سخت ہوئے گی، ساریاں دے کلیجے پھٹ جانگے تے گر جانگے، تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، ایک وقت آیا ہے میرے پیغمبر نے آکھے ہے 40 دے بعد، صحابہ نے آکھیا ابو ہریرہ 40 دے بعد کی 40 سال فرمایا نہیں، 40 مہینے نہیں فرمایا نہیں، 40 دن نے فرمایا نہیں، 40 گھنٹے نے فرمایا نہیں، فرمایا میں ابو ہریرہ نو اگے پل گیا ہے کہ میرے پیغمبر نے 40 سال آکھے نے، 40 مہینے آکھے نے، 40 گھنٹے آکھے نے، 40 دن آکھے نے، منو ابو ہریرہ نو پل
کے آئے تے پاک پیغمبر علیہ السلام دا اے پیارا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ میرے پیغمبر نے آکھیا 40 دے بعد یعنی 40 دن یا 40 ہفتے یا 40 مہینے یا 40 سال دے بعد اللہ دوبارہ زندہ کرنگے حضرت اسرافیل علیہ السلام نو، کیونکہ پہلے سور دے نال جدویں نہ پھونکے آئے ساری مخلوق انہاں دے کلیجے پھٹ گئے نے، فرشتے بھی گر گئے نے، فرشتیاں دیاں روحاں بھی قبض ہو گئیاں نے، جنہیں سور پھونکے ہے اے بھی انج کر کے ڈگ جاندے ہے۔ اللہ بعد چو دوبارہ زندہ کرے گا اسرافیل نو، اللہ پھر آرڈر کرن گے میرے پیارے اسرافیل، اللہ کی آرڈر ہے، فرمایا ثم نفخ فیہ اخری، سور دے اندر دوبارہ پھونک مار دے، پیارے اسرافیل سور دے اندر پھونک مار دیں گے تے جدو پھونک دوبارہ مارن گے لوگ قبران دے اندروں اٹھ پہن گے، فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ، سارے دے سارے کھڑے ہو جان گے، قبران پھٹ جان گیاں، مردیاں نو اللہ دوبارہ زندہ کر دے گا، اللہ دے دربار دے اندر انج کر کے مردے جان گے، جدو قبران پھٹ جان گیاں مردے باہر نکل آؤں گے، اللہ دا قرآن کہہ رہے ہیں فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ فرمایا جدو ایک قبراں پھٹن گیاں مردے باہر آ جان گے، پھر اللہ دی طرف ینسلون دوڑن لگ جان گے، لیکن یاد رکھیا جے متقی بندے جڑے ہونگے قبراں دے اندروں جدو اٹھن گے اللہ انہاں نو عزتاں عطا کرن گے، سواریاں اللہ انہاں نو عطا کر دیں گے، رب انہاں نو سواریاں عطا کرن گے، اللہ کہن گے سواریاں دے اتے بیٹھ جاؤ، اے سواریاں دے اتے متقی پرہیزگار نمازاں پڑھنے والے، صدقہ کرنے والے، تراویاں پڑھنے والے، قرآن پڑھنے والے، رب دیاں فرما برداریاں کرنے والے ایک قبرہ چو باہر آن گے، اللہ فرشتیاں رو کہن گے میرے بندیاں تے بندیاں واسطے جڑے متقی لوگ نے انہاں واسطے سواریاں دے انتظامات کیتے جان، سواریاں دے انتظامات کیتے جان گے، یوم نحشر المتقین الی الرحمن وفدا، اے سواریاں تے بے کے اپنے رب دی طرف رواں دواں ہو جان گے، تے جدو سواریاں تے بہن گے اللہ کہن گے میرے او فرشتیو آ میرے متقی بندے آ گئے جے، آ میری متقین بندیاں آ گئیاں نے، انہاں دے چہریاں نو میں روشن کر دیتا ہے، حدیث پاک اندر ہوندے جیڑا رب دیاں فرما برداریاں کردا رہیا ہے، اپنے رب نو رو رو کے مناندا رہیا ہے، اپنے رب دے سامنے قیام کردا رہیا ہے، رکوع کردا رہیا ہے، اے روزے رکھدا رہیا ہے، کتے سحریاں دے انتظام کردا رہیا ہے، کتے رب دے سامنے گڑ گڑاندا رہیا ہے، اللہ کہندے نے وجوہ یومئذ مسفرہ، انہاں دے چہریاں نو میں روشن کر دیتا ہے جویں 14ویں رات دا چن روشن ہوندے، انہاں دے چہریاں نو 14ویں رات دے چن ورگا میں روشن کر دینا ہے۔ اللہ کے کہندے نے ضاحکۃ مستبشرہ،
جدو اللہ دے بندے تے بندیاں دے روشن چہرے ہو جان گے اپنی سواریاں تے بے کے ضاحکۃ مستبشرا اپنی سواریاں تے بے کے اے ہسن گے مسکران گے تے فرشتے انہاں نوں جنت دیاں بشارتاں دین گے تے فرشتے آکھن گے وَتَلَقَّاهُمُ الْمَلَائِكَةُ هَذَا يَوْمُكُمُ الَّذِي كُنتُمْ تُوعَدُونَ اے اللہ دیو بندیو اللہ دیو بندیو دنیا دے اندر رب دے قیم تے زندگی بسر کر رہے ہو اپنی خواہشات نو مار کے تے رب دے فرما بردار بندے تے بندیاں بن گئیاں وہ او میرے کائنات دیو لوگو اللہ اپنے فرشتیاں نو کہن گے انہاں نو جنت دیاں ہونی بشارتاں عطا کر دیو جدو جنت دیاں بشارتاں مل جان گیاں اے لوگ ہور مسکران گے اللہ انہاں نو جنت دیاں بشارتاں عطا کر دے گا تے رب کہن گے لا یحزنہم الفزع الاکبر قیامت والے دن جڑیاں سختیاں ہون گیاں میں اپنے امتی میں اپنے بندے متقین بندے تے متقین بندیاں انہاں نوں بڑی وڈی جناب گھبراہٹ تو میں رب محفوظ کر لواں گا انہاں نوں قیامت دیاں سختیاں کچھ نہیں کہن گیاں انہاں بندے تے بندیاں نوں میں حفاظت دے اندر رکھاں گا حفاظت کر کے تے میں رب اپنے دربار دے سامنے پیش کر دیواں گا تے جناب جڑے نافرمان لوگ نے رب دیاں نافرمانیاں کرن والے جڑے روزے نہیں رکھ دے جڑے نمازاں نہیں پڑھ دے جڑے رب دا قرآن نہیں پڑھ دے جڑے رب دا ذکر نہیں کر دے جنہاں نوں کہیے یار اذان ہو گئی ہے نماز پڑھ لے تے نماز کہندے نے اسی پڑھ لینے ہاں تسی جاؤ حضرت جی اوے آجا جوانا نماز پڑھ لے جی میرے کپڑے خراب نے اوے آجا جوانا رب دا آواز آ گیا نماز پڑھ لے جی پڑھ لینے ہاں اپنی منمانیاں کر دینے اپنی مرضیاں کر دینے رب آندے نے کل قیامت دا دن ہوئے گا خشعن بصارہم یخرجون من الاجداث کأنہم جراد منتشر اے جدو قبراں دے اندروں اٹھائے جان گے انہاں دیاں اکھاں رب انیاں کر دے گا اکھاں انہاں دیاں انیاں ہو جان گیاں تے جدو قبراں دے اندروں اٹھائے جان گے اللہ دا قرآن کہہ رہے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اپنے رب نو کہن گے اللہ آسی قبراں دے اندروں اٹھے آں اللہ سانو نظر کچھ نہیں پہ آمدہ اللہ آسی کی کریے اللہ دنیا اندر تے میں ویندہ رہا ہوں بندی آکھے گی اللہ دنیا دے اندر تے میں ویندی رہی ہوں اللہ کہن گے میرے او بندیو قال ربی لم حشرتنی اعمی وقد کنت بصیرا اللہ دنیا دے اندر آسی ویندے رہے اگو رب انہوں نے جواب دیں گے کالا کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا
اے رب کہن گے میرے او بندیو تے میری او بندیو جنہاں نوں میں انیا کر کے قبر دے اندروں اٹھایا ہے، اے فرمایا اے میرے بندیو تسی دنیا دے اندر مینوں بھول گئے، اے میری او بندیو دنیا اندر مینوں بھول گئے، اذاناں ہوندیاں سن تواڈے سر پاری ہو جاندے سن، نماز نہیں سو پڑھ دے، رمضان دے مہینہ آندا سی روزے نہیں سو رکھ دے، بہانے بنا لیندے سو، وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَىٰ جیویں دنیا دے اندر میں رب نو تسی بھول گئے سو، اج میں رب تانوں ساریاں نو بھول گیا ہاں۔ تے صرف ایتھے ہی بس نہیں، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے، اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہے الذین یحشرون علی وجوہہم الی جہنم اولئک شر مکانا واضل سبیلا۔ اللہ کہندے نے جدو ایک قبراں دے اندروں اٹھائے جان گے، میرے نافرمان بندے قبراں دے اندروں اٹھائے جان گے، تے رب العالمین کہہ رہے نے دنیا کائنات دے لوگو آ توجہ میری طرف کریا، جے رب دا قرآن، جے رب دا قرآن اللہ اعلان کر کے کہہ رہے نے الذین یحشرون علی وجوہہم، جیڑے بندے اذاناں سن کے گھراں دے اندر بیٹھے رہندے، جیڑے بندے اذاناں سن کے گلیاں بازاراں دے اندر کھیڑ دے رہندے، جیڑے میریاں پیاریاں بندیاں اذاناں سن کے گھراں دا کم کاج ہی کر دے رہندے، تے نماز وال دھیان نہ دیندے، روزے وال دھیان نہ دیندے، زکاتاں نہ ادا کر دے، صدقہ نہ کر دے، میرے دیتے ہوئے مال دے اندروں خرچ نہ کر دے، اللہ کہندے نے ایسے پیارے بندے، ایسیاں بندیاں انہاں نوں جدوں میں قبر اندروں اٹھاواں گا، انہاں دیاں اکھاں تے انیاں ہونیاں ہی ہونیاں نے، یحشرون علی وجوہہم، انہاں نوں میں قبراں دے اندروں اٹھا کے انیاں کر کے انہاں دے سر تھلے کر دینے نے تے لتاں اُتے کر دینیاں نے۔ میرے پیغمبر نے جدوں انی گل صحابہ نوں دسی ہے، میرے پیغمبر کہندے نے صحابہ اے منظر بن جانا ہے، تے میرے پیغمبر دے صحابہ روئی جا رہے نے، روئی جا رہے نے، پیارا ابو بکر کہندے اللہ دے نبی اوتھے بن کی جانا ہے، فرمایا جیڑے متقی لوگ ہون گے انہاں نوں کوئی خوف نہیں ہوئے گا، انہاں نوں کسے قسم دا کوئی خوف نہیں ہوئے گا، تے پیارے ابو بکر آندے نے اے میں اللہ دے نبی دی جگاں دے پیر جی، او اپنے ہتھاں تے کیویں چل کے جان گے، لتاں انہاں دیاں اتاں ہون گیاں، سر انہاں دے تھلے ہون گے، کیویں چلن گے، تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ابو بکر کے ہو جیاں گلاں کرنا ہے، جیڑا رب زمین تے پیراں تے بندے نوں چلا سکدا ہے، طاقت دے سکدا ہے، کل قیامت والے دن اپنے نافرمان بندے تے بندیاں نوں آپ انہاں دے ہتھاں تے وی رب چلا سکدا ہے۔ اے جناب اللہ دے دربار دے اندر جا رہے نے تے جا رہے نے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے اللہ دے دربار دے اندر جیتوں اے بندے جان گے، اللہ دے دربار دے اندر بندے جا کے کاکھن گے کالو یا ویلاتنا، اللہ اے کی بن گیا ساڈے نال، کی ہو گیا ہے، کی ہو گیا جناب، اللہ مینوں ایک واری موقع عطا کر دے، اللہ میں تیریاں نافرمانیاں نہیں کرانگا، اللہ مینوں ایک واری دنیا تے بھیج دے۔ اللہ کہن گے آدم تو سارے لاکے قیامت تک آن والے سارے میرے دربار اندر کٹھے ہوئے نے، وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، اگے اللہ اعلان کر کے کہہ رہے نے وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، سارے انسان کٹھے ہو گئے نے، سارے فرشتیاں نو اللہ نے آکے ہے انج کر کے
لینا بنا کے کٹھے ہو جاؤ جدو سارے فرشتے کٹھے ہو جان گے انسان کٹھے ہو جان گے وجی یومئذ بجہنم اللہ کہن کے میرے فرشتیوں جہنم نو لے آندا جائے میدان محشر دے اندر جہنم نو لے آندا جائے گا تے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے جہنم انی طاقتور ہوئے گی 70,000 سنگل نو پہ آئے ہر سنگل نو 70,000 فرشتے نے پکڑے آئے جی تو انسان دے سامنے آئے گی جہنم تے انسان پتہ کی کہے گا قالو یقولو یا لیتنی قدمت لحیاتی پھر آکھے گا کاش کدی میں آخرت واسطے کچھ کر لیا ہوندا اپنی مصروفیتاں چھڈ کے اپنے رب نو منا لیا ہوندا اپنے رب دے سامنے آ کے کدی سجدہ کر لیا ہوندا کدی رکوع کر لیا ہوندا او یارو سانو شیطان گمراہی والے پاسے لے کے جاندے لیکن اللہ نے آکھے اے بندیا شیطان تیرا دشمن ہے اندے آنکھیں نہ لگی ویکھو نا ساڈا کوئی دشمن ہوئے اسی انہوں سینے نہ لانے اسی کہنے وہ پرلے رستے جائے تھے میں رستے جانا ساڈا کردار تے اخلاق کیویں دے کہ اسی اپنے دشمنوں نہ گھر والنے نہ سینے نہ لانے تے رب جنوں کہہ رہے نے بندیا تیرا دشمنی تینوں جہنم دا بالن بنا کے لے جائے گا اسی او شیطان نو سینے نہ گھٹ کے لایا ہے جی شیطان نہ تو آکھے نماز نہیں پڑھنی جی نہیں پڑھنی تو آکھے مسجد وچ نہیں جانا جی نہیں جانا تو آکھے جناب نانو آپس کے اندر ملن نہیں دینا جی نہیں ملن دینا تو انہاں نو آکھے شرارتاں کر کے رکھنیاں نے جی اللہ جی شیطان نہ کر کے رکھنیاں نے تے کل قیامت دا دن ہوئے گا انسان اللہ دے دربار دے اندر جائے گا اللہ نو کہے گا اللہ میں تے نہیں سا کرتا رہا آج شیطان آپ یا کھلوتا ہے انہیں منو گبرائی والے پاسے لایا ہے تے شیطان آکھے گا اللہ انہوں پوچھ میں تیری باں پھڑ کے آکھے اسی نماز نہ پڑھی اللہ انہوں پوچھ میں تیری باں پھڑ کے آکھے اسی کہ روزہ نہ رکھی اللہ انہوں پوچھ میں تیری باں پھڑ کے آکھے اسی جناب دل دیاں قدورتاں تے نفرتاں دور نہ کری اللہ انہوں پوچھ میں تینوں باں پھڑ کے آکھے اسی اللہ دے رستے دے اندر مال نہ دویں اللہ کہن کے بندیا دس نے تینوں باں پھڑ کے آکھے سی اللہ نہیں فرمایا پھر اپنی مرضی ہوئی کیتی سی اللہ میں جو تینوں آکھیا سی ان اے تیرا بندیا دشمنی تے دشمن نو پہچان لین دی گل نہ منی تے رب اگے دعا کریے اللہ اپنی رحمت دے نال شیطان دے ہر ایک موڑ کو سانو محفوظ فرما لے شیطان دیاں ہر ایک چالاں کو محفوظ فرما لے اللہ جتنے بھی یہ تیرے بندے تے بندیاں آئے نے اللہ اگر انہاں چو کوئی بے نمازی اللہ نمازی بنا دے اللہ جیڑا کو تیریاں نافرمانیاں کرنے والے اللہ فرما بردار بنا لے اللہ تو انہاں ساریاں تے راضی ہو جا اللہ میرے تیری راضی ہو جا اللہ سی سارے تیرے تے راضی ہیں سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانوں تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا تیرے بوئے سانو پالنا ہے تو کیویں جائیے تیرا در چھڑ کے سانو پالنا ہے تو کیویں جائیے تیرا در چھڑ کے تیرے بوئے وچ بیٹھے لکیراں کڈ کے دیواں اکھیاں دا اللہ دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے
نافرمان جدو جان گے اللہ کہن گے بندے ادھر آ جاؤ، سارے بندے کٹھے ہو گئے۔ فرمایا جڑے مجرم لوگ نے نا میرے، انہوں نے پہلا پھڑ کے نا جہنم دے وچ پہلا سٹ کے آؤ۔ جڑے مجرم لوگ نے تے متقی لوگ، پرہیزگار لوگ، قرآن پڑھن والے لوگ، نمازاں پڑھن والے لوگ، بندے تے بندیاں، اللہ کہن گے تسی تے ایک سائڈ تے اپنیاں سواریاں تے آرام فرماؤ نا جی، اللہ اسی سائڈ تے کھلو جائیے جی، سائڈ تے ہو جاؤ۔ اللہ کی کرنا ہے؟ فرمایا میرے پیغمبر دیاں واریاں آؤں لگیاں نے، اونا دے نال پیچھے پیچھے تو انہوں میں جنت دا وارث بنانا ہے۔ تے میرے پیغمبر لے کے جان گے، تے میرے پیغمبر اپنی اونٹنی تے سوار تے مہاراں پیارے بلال نے پھڑیاں ان کیاں، صدقے تے قربان جاواں۔ واہ بلال تیری عظمت تو قربان، اور جن نے تکلیفاں برداشت کیتیاں دنیا اندر، اپنیاں خواہشات نو ماریا دنیا اندر، رب دیاں فرما برداریاں کردہ رہے۔ اللہ کہندے نے بندیا او بلال کی تھے، بلال آ جائے۔ بلال آیا، فرمایا میرے پیغمبر دی سواری دیاں مہاراں پھڑ لے۔ جنت اجر میرے پیغمبر جان گے، دروازہ کھٹکھٹائیں گے، اندروں آواز ہے کہ مندق الباب، دروازے تے کون ہے؟ تے نبی پاک علیہ السلام کہیں گے میں محمد آمینہ دا جایا، جنتی فرشتو دروازہ کھولو، میں امت نال لے آیا۔ تے قیامت والے دن 50,000 سال دا دن ہونا ہے۔ کنے ہزار؟ 50,000 سال دا دن۔ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ میں اپنے ہوش سے کھلوتا ہوں گا، آخری بات، اپنے ہوش سے کھلوتا ہوں گا، سجے پیارا ابو بکر ہوئے گا تے کھبے پیارا عمر ہوئے گا۔ لوگ ہوں گے، میں انہوں پانی پلاواں گا پیالیاں دے نال، تے میں صدقے قربان جاواں۔ میرے پیغمبر نے آکھیا جدو عالم دین تے حافظ سے کاری ہوں گے، میرے پیغمبر نے فرمایا اینا دی شان اینی ہے، عظمت اینی ہے، عالم دینہ دی اللہ قدر کرن دی توفیق عطا فرما دے، اینا دی قدر کریا کرو۔ میرے پیغمبر نے فرمایا میں اپنا پیالہ چھڑ دیا گا، اپنے مبارک ہتھاں دے نال پیارے ابو بکر نو کہاں گا ابو بکر تو لوگاں نو پلائی جا، عمر تو لوگاں نو پلائی جا، جڑے حافظ سے کاری تے عالم دین آنے نے نا، انہاں نو مینوں اپنے ہتھاں دے نال پلان دے۔ حضرات میرے پیغمبر ہتھاں دے نال پلان گئے، حوض کوثر دا پانی میرے پیغمبر نے کہا جنہیں ایک واری پی لیا نا تے 50,000 سال پیاس لگنی۔ کنے سال؟ 50,000 سال پیاس لگنی نہیں۔ تے جڑے رب دے نافرمان بندے نے نا، میرے پیغمبر نے کہا 7 سمندران دا پانی کٹھا کر کے انہوں پیا دیتا جائے، ان دی پیاس پھر بھی نہیں بجھے گی، اللہ انہوں کہندہ ہی رہے گا اللہ میں انہوں پانی پیا۔ اللہ کہیں گے نا دنیا اندر جیڑیاں کر گیا ہے نا کرتوتاں، تے میں تینوں ویکھ لے ہونوں تینوں کرتوتاں دا جناب میں انہاں اجر دین لگا، تے اجر اے ہی ہے کہ تینوں پیانی نہیں میں پیانا، نہ میرے پیغمبر نے پیانا۔ تے حضرت محمد حسین شیخ پوری سب کو رحمت اللہ علیہ، اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے۔ تے او فرمایا کر دے کوئی نہیں جے وارو بندا جلد نمانی دا، لگیے پیاس کٹ ملدا نہیں پانی دا، سامنے ایک حوض دسدا نبی حقانی دا، پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا، چٹھی اسمانوں سرور احمد نو آئیا۔ سارے متقی بندے جان گے، متقی عورتاں جان گیاں، میرے پیغمبر پانی پلان گے تے انہاں نو پانی پلا کے تے جنتاں دا وارث رب بنا دے گا۔ تے یاد رکھیا جے بے نماز نو میرے پیغمبر نے نہیں جے لے کے جانا، روزے نہ رکھن والے نو میرے پیغمبر نے نہیں جے لے کے جانا، رب دیاں نافرمانیاں کرن والے نو میرے پیغمبر نے
نہیں جے لا کے جانا۔ اللہ کے دعائے اللہ منوں تو انہوں صحیح معنی دے نال قرآن حدیث سے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔